وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات والله بما تعملون خبير. وقال الله تعالى في شان حبيبه لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. حمد و ثنا، کبریائی، بڑائی، یکتائی، تنہائی، بادشاہی، شہنشاہی اور اعلیٰ قسم کی وڈیرائی اور بڑائی اللہ تبارک و تعالی کی ذات بابرکات واسطے جو اس کائنات کا خالق، مالک اور قابل ہے، فعال لما یرید ہے اور علی کل شیء قدیر ہے. درود و سلام امام الاولین والآخرین، امام الانبیاء والمرسلین، امام المجاہدین والمتقین، حبیب رب العالمین، امام الحرمین، امام القبلتین، امام الشیخین، امام الحسن والحسین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ. کل کائنات دے سردار، میرے اور تواڈے دلاں دی رونق اور بہار شہد نالوں زیادہ میٹھے اور گلاب دے پھل نالوں زیادہ خوشبودار پیغمبر جناب محمد الرسول اللہ صلوات اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم رحمت اور بخشش دی دعا آل رسول، اہل بیت، اصحاب رسول،
تابعین، تبع تابعین، سلف صالحین، ائمہ دین، فقہاء دین، علماء دین، بزرگان دین رحمہم اللہ تبارک و تعالی اجمعین۔ احباب ذی وقار، ہفتہ وار جو خطبہ جمعۃ المبارک ہے، یہ ہفت روزہ ورکشاپ ہے۔ جیویں ورکشاپ اندر گڈی جائے وہی ٹیوننگ ہو جاتی ہے، اندر باہر صاف ہو جاتا ہے، کچرا میل کچیل نکل جاتی۔ اسی طرح جڑا بندہ پورے اہتمام دے نال اور ہر وقت اور پوری توجہ دے نال کھبے سجے نہ دیکھے، دل نو متوجہ رکھے، خاموش رہے، دھیان نال سنے، خطبہ جمعۃ المبارک اندر آندا ہے اللہ پاک اپنی رحمت دے نال انہوں گناہاں دی میل کچیل تو پاک فرما دیندے۔ خطبہ جمعۃ المبارکہ، بیٹے آواز تھوڑی جی سادہ کرو۔ خطبہ جمعۃ المبارکہ یہ اللہ پاک دا ساڈے تے بہت بڑا فضل ہے۔ تو میں بلا تاخیر اور بلا تمہید اپنی بات دا آغاز کرنا، اور ایک قبولیت دا وقت بھی ہے کہ میں انشاءاللہ مسافر بھی ہوں اور منبر تے بھی کھڑا اور خطبہ جمعہ میں دلوں ہو کے دعا کرنا، پوری توجہ نہ، جتھے بیٹھے ہونا کچھ ساتھی نظر آ رہے ہیں، کچھ ساتھی دائیں بائیں نے، بس توجہ اور تواڈے کن میرے وال ہونے چاہیے نے۔ دعا تو گل شروع کرنے ہیں، اللہ پاک سانو اپنی رحمت نال معاف کر دے۔ اللہ پاک ساڈا آنا بیٹھنا سننا سنانا اے جذبہ اے ولولہ اے دین دیاں محبتاں اللہ پاک ساڈی عزت برکت اور سعادت دا ذریعہ بنا دے، اور اللہ پاک ساڈے خانداناں چوں جنہیں فوت ہو گئے نے انہاں دیاں قبراں روشن فرما دے، اور اللہ پاک جڑے ساتھی ماشاءاللہ انہیں اہتمام نال آئے نے، اتنا بڑا مرکز تنگی داماں دا شکار ہے، اللہ انہوں کعبۃ اللہ دے جمعے نصیب فرما، اللہ مسجد نبوی دے جمعے نصیب فرما، اور الہ العالمین سانو ساری زندگی کسی بندے دا محتاج نہ کریں، کل قیامت والے دن اپنی رحمت چ ڈھانپ کے بغیر حساب دے اللہ سانو جنت دا داخلہ نصیب فرما۔ حضرات ذی وقار، خطبہ جمعۃ المبارکہ توجہ میرے وقت تو میں دسیا نا کہ ورکشاپ ہے، ٹیوننگ ہے، اندر باہر بندے دا دھوبدا ہے، ایک لائن ملتی ہے، پتہ لگتا ہے میں کی کرنا ہے۔ کوئی نیری طرز سنانا مقصد نہیں ہوتا، کوئی نیری شعر و شاعری مقصد نہیں ہوتا۔ تو میں نا اس موضوع تے بڑا غور و فکر کیتا، اس بات کو بڑا سوچیا کہ کیڑا موضوع دوست و احباب دے سامنے بیان کرا، تے لمبے غور و فکر تو بعد میرے دل اندر ایک گل پیدا ہوئی کہ یار زیادہ تو زیادہ جنہیں دوست احباب مرد و خواتین آئے ہو کنا کہ جی لو گے، 90 سال 100 سال 110 سال، بالآخر اسی اللہ پاک دی بارگاہ اندر پیش ہو جانا ہے، کنا کہ جی لینا ہے، کنے پیارے ٹر گئے نے۔ دعا کرو سارے پیارے علی اللہ پاک الہ آباد دے علاقے چ کھبے سجے کھڈیاں رجوال قصور یہ علاقہ ہی اہل توحید ہے، اہل سنت ہے، اہل حق ہے، ایک جملے سارے دا حق ادا کر چھڑنے ہیں۔ اللہ پاک جنہیں توحید پرست مرد و خواتین اس علاقے پر جو فوت ہو گئے نے، جڑے شوق نہ جمعے پڑھتے ہیں، نمازاں پڑھتے سن، تیرے گھراں نوں آباد کرتے سن، اللہ پاک کا جو نظر نہیں آ رہا ہے اللہ جنت اندر انہاں دے درجے بلند فرما دے۔ اہیں ٹر جانا ہے تو کیوں نہ ہوئے یار کوئی یہو جہ کم کر کے جائیے جوانی اندر بڑھاپے اندر زندگی اندر کہ ساڈے مرن تو بعد بھی نا نیکیاں دا اکاؤنٹ کھلا رہے، نیکیاں دا دروازہ کھلا رہے، نیکیاں دا گیٹ کھلا رہے، اور مرن تو بعد بھی تڑا تڑ سانو نیکیاں پہنچدیاں رہن۔ وہ دی وجہ پتہ کی ہے؟ کئی خوش نصیب لوگ ایسے ہوندے نے، اے گل بڑی قیمتی جے توجہ رہی، کئی خوش نصیب ایسے ہوندے نے وہ 70 سالہ زندگی 90 سالہ زندگی اونیاں نیکیاں نہیں کرتے کہ وہ یہو جہ صدقے جاریے چھڑ جاندے نے جنہ دے صدقے جاریے دی وجہ تو
اللہ پاک زندگی دی نیکیاں نالوں انہوں نے کئی گنا بہتیاں نیکیاں عطا فرما دینا۔ تو میرے پیارے بھائیوں، یہ جڑا موضوع میں بیان کر لگا یہ سارے سارے واسطے صدقہ جاریہ بھی ہے اور وقت دی سب نالوں بڑی ضرورت بھی ہے۔ توجہ رکھو، نعریاں دے نال، بڑکاں دے نال، پڑھ لو پڑھ لو پڑھ لو، شور شرابے دے نال کدی نہیں انقلاب پیدا ہویا۔ میں ہسٹری پڑھتا رہنا، جنہوں نے زیادہ حکومتوں کو للکاریا ہے نا وہ زیادہ پریشان ہوئے نے۔ تو اس وقت دی سب تو بڑی ضرورت بھی یہ ہوئی ہے، اور میرے تواڈے واسطے عافیت فتنیاں تو بچاؤ اور اللہ دی خدمت دا سب تو بڑا ذریعہ بھی یہ وے میرے پیارے بھائیوں، ایک تے دین دے طلباء نال پیار کریا کرو اور دوسرا دینی مدارس نال پیار کریا کرو۔ دینی مدارس نال پیار کرو، طلباء نال پیار کرو، مدرسیاں نال پیار کیوں کرنا ہے؟ توجہ رکھنا ذرا، ایتھے رسول پاک علیہ السلام دی وراثت تقسیم ہوندی، ایتھے نبی علیہ السلام دا ترکہ تقسیم ہوندا ہے۔ دن رات بچے کالا کالا رسول اللہ کال اللہ تعالی پڑھتے ہیں، ایتھے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ترکہ تقسیم ہوندا ہے۔ اج جنے ساتھی اندر باہر بیٹھے ہو، چھاؤنی ہے نا، چھاؤنی فوجیاں دی چھاؤنی، کنی حیبت ہے تہاڈے دل دی چھاؤنی دی، کنی قدر و قیمت ہے تہاڈے دل دی چھاؤنی دی۔ کیوں کہ ایتھے ملک دے محافظ پیدا ہوندے نے، ایتھے ملک دے محافظ فوجی تیار ہوندے نے، تے ہر بندہ چھاؤنی کو لنگدا ہوئے ایک واری چکنا ہو جاتا ہے کہ چھاؤنی دے علاقے جو پہ لنگنا، کینٹ دے علاقے جو پہ لنگنا۔ اچھا جتھے ملک دی فوج تیار ہوئے او دا دے دل چ بڑا وقار ہے، احترام ہے، حیا ہے، تے جنہ مدرسے اندر حدیث رسول دے جرنیل تیار ہو رہے ہیں۔ لولا العلماء لکان الناس کالبہائم۔ میں ایک اللہ والے دا قول پڑھیا، وہ فرماندے نے جے طلباء نہ ہوندے، مدارس نہ ہوندے، علماء نہ ہوندے تے لوگ بالکل جانوراں جیسی زندگی بسر کرتے۔ اور میں جانوراں والی زندگی ان غیر ممالک اندر ویکھ کے آیا، کوئی غیرت نہیں، کوئی حیا نہیں، کوئی شرم نہیں، اور کوئی انہاں نوں رب رسول دا پتہ نہیں، واللہ العظیم بالکل جانوراں والی زندگی۔ اور پھر میرے پیارے بھائیو، تسی تے او چریدا لوگ ہو کہ تسی انہاں مدارس دے نال محبت کردے ہو، طلباء نال محبت کردے ہو کہ جیڑے مدارس اللہ پاک دی وحی دے ترجمان نے، جتھے بدعت نہیں سکھائی جاندی، جتھے حدیثاں ٹھکران دے ول فریب اصول نہیں بتلائے جاندے، جتھے شرک دا چورن نہیں بچیاں نو دتا جاندا، جتھے خالص توحید و سنت نو بیان کیتا جاندا ہے، اللہ پاک نے تانوں او مدارس عطا فرمائے نے۔ تو لو جی میرے پیارے بھائیو، اے میری تمہید مکمل ہو گئی جے۔ جڑے میرے نوجوان آئے ہو نا گل سنو یار، ایک جملہ ہی جمعے چ کافی ہے یار، یہودیاں والی بولی نہ بولیے یار، نہ یار یہودی کافی نے سانو چھپ کے وار کرنے واسطے، تم یہودیاں والی بولی بولنا ہے۔ الہ آباد دے اندر 5 7 10 جگہ تے شعبہ حفظ قائم ہے ماشاءاللہ، ایتھے بھی درس نظامی ہے، مرکز ابن الخطاب اندر بھی۔ انہاں سارے مدرسیاں نو اپنا مدرسہ سمجھو۔ مینوں تسی پوچھو نا کہ مولانا دسو ہاں کہ اللہ دی محبت دی نشانی کی ہے، ایمان دی بلندی دی نشانی کی ہے؟ جڑا بندہ مدرسے دے درمیان کہانی ونڈ نہیں نہ کردا، ہر مدرسے نو اپنے گھر نالوں بہتی اہمیت دیندا ہے، اللہ پاک کو عزت بھی دیندے نے، برکت بھی دیندے نے، رحمت بھی دیندے نے، اللہ کو جنت بھی عطا کرتے ہیں۔ گھراں نالوں زیادہ پیار کرو۔ گل سنو یار، جے تسی دسو کنے کنے تواڈے مدرسے، کنے کنے تواڈے ادارے، انہاں نال دلی محبت کرو، انہاں نال دلی پیار کرو، رب کوئی تھوڑ نہیں آن دے گا۔ لو جی میں آج دے خطبہ جمعہ تو دعویٰ تے ہر بندہ ہی کردا ہے جی میں طلباء نال بڑا پیار کرنا، جی میں مدرسے نال بڑا پیار کرنا، لیکن میرے پیارے بھائیوں میں 4 نشانیاں تواڈے سامنے بیان کر دینا۔ مدرسے نال اس بندے دا پیار جے، طلباء نال اس بندے دا پیار جے جڑا بندہ 4 چیزاں دا خیال کردا ہے، جڑا بندہ 4 حقوق ادا کردا ہے۔ لو بڑی ترتیب نہ توجہ میرے رکھ کے نہ 4 باتاں دے ذرا غور کرو، ایک باری پھر نہ دعا کریے اللہ پاک اس ادارے کو قیامت تک آباد فرما۔
جڑے ساتھی جتوں جتوں تشریف لے آئے نے اللہ پاک قدم قدم دے بدلے سال دی تہجد تے سال دے نفلی روزیاں دا ثواب نصیب فرما۔ پھر میں جملہ دہرا دینا، نوجوانوں اس ٹائم بعض لوگ تواڈے جذبات نہ کھیڈ رہے نے، پھڑ لو دی سیاست کر رہے نے نا۔ میرا بیٹا، میرے بزرگ، شعبہ حفظ چاہ کے بیٹھیا کر، درس نظامی چاہ کے بیٹھیا کر، اے بلوغ المرام، مشکات، بخاری، قرآن دا ترجمہ، قرآن دا حفظ اسی انہاں درویشاں نو ٹھیکے دے دیتا ہے؟ نہیں، آپ بھی بیٹھو، سنو، تواڈے لی رحمت، تواڈے لی برکت، اور چار کام کردے رہا جے، انشاءاللہ تواڈی نسل چوں عزت بھی نہیں مکے گی، برکت بھی نہیں مکے گی، رحمت بھی نہیں مکے گی، اللہ ہر خیر عطا کرے گا۔ آئیے میں چار چیزاں بڑے اختصار نال بیان کرنا، سونے نبی پاک تے درود پاک پڑھ کے پھر انشاءاللہ گل دا آغاز کرنے ہیں۔ الہ العالمین نے کی فرمایا ہے؟ اللہ فرما رہے ہیں، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو، فرمایا یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات واللہ بما تعملون خبیر۔ انہاں طلبہ دے درجے اللہ بلند کردا ہے، حفظ والیاں دے درجے اللہ بلند کردا ہے، درس نظامی پڑھن والیاں دے درجے اللہ بلند کردا ہے، اللہ انہاں نوں شان عطا کردا ہے۔ اور کتے فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ نبی پاک دی زندگی اللہ پاک نے تواڈے لئی نمونہ بنا دیتی ہے، نبی پاک دی زندگی اللہ پاک نے تواڈے لئی آئیڈیل بنا دیتی ہے۔ اللہ بادیوں کے دائیں بائیں تو آنے والوں، صرف رفع الدین پیغمبر دی سنت نہیں، آمین بالجہر پیغمبر دی سنت نہیں، صرف اقاری تکبیر پیغمبر دی سنت نہیں، پیرانہ پیر ملانا پیغمبر دی سنت نہیں، اینا مدرسے دے طالب علمانہ پیار کرنا بھی نبی پاک دی سنت ہے، نبی پاک دی محبوب سنت ہے۔ سب نالوں پہلے نبی پاک دی سنت طلبہ نال کنا پیار ہے، جے مدارس نال پیار کرنا ہے، جے طلبہ نال پیار کرنا ہے، جے چاہنا ہے اللہ تینوں خوشیاں عطا کرے، جے چاہنا ہے نا ادھر ویکھ گل مکاواں کہ اللہ تینوں ایمان دی اتنی لذت دے، اسلام دی اتنی لذت دے، ایمان باللہ اور ایمان بالآخرہ اور ایمان بالرسول دے اللہ تینوں نشے عطا کرے، پھر پہلا کرنے والا کام بتا کی اینا درویشاں لئی دعا کریا کر، اینا مدرسیاں لئی دعا کریا کر، اینا طالب علماں لئی دعا کریا کر۔ اے ماما نے اپنے شیر پتر دیتے نے، تیرے بچے تے چرگے کھاندے نے، پیزے کھاندے نے، اور ونسونیاں ڈشاں تے ونسونیاں سہولتاں نے، کدی اینا بچیاں لئی بھی دعا کر دیا کر کہ جنہاں نوں کسے ویلے پکھا بھی ملدا ہے تے کسے ویلے نہیں ملدا، کسے ویلے کھانا بھی ملدا ہے تے کسے ویلے وعدہ گھاٹا ہو جاندا ہے۔ سب تو پہلی گل جڑا بندہ کہندا ہے شیخ صاحب تسی کیڑا کو روز روز اللہ باج جمعہ پڑھانا سے ٹرے ہو، کوئی راز دسو ہاں میں زوال تو بچ جاں، میں اللہ دی پکڑ تو بچ جاں تے میرا رب میرے تے مہربان ہو جائے۔ اینا دے دین دے طالب علماں دی تنہائی اندر رو رو کے دعا کریا کر، اللہ تیرے لئی خیر دے سارے دروازے ہی کھول دے گا۔ میں جواب میں مسانید اندر پڑھے ہیں حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ، عمر صرف 10 سال دین دے طالب علم، پیغمبر دیاں حدیثاں یاد کرتے نے، قرآن نال پیار کرتے نے۔ ایک دن انہاں دے دل اندر خیال آیا کہ میں سکھنا ہے کہ نبی پاک قیام اللیل کیویں کردے نے، میں سکھنا ہے کہ نبی پاک تہجد کیویں پڑھدے نے، میں سکھنا ہے کہ نبی پاک راتاں نوں اٹھ کے اپنے رب سامنے کیویں روندے نے۔ حضرت عبداللہ بن عباس فرماندے نے میں اپنی خالہ میمونہ دے گھر ٹر گیا، واقعہ مختصری اشارہ کرنا ہے۔ آندے نے خالہ میمونہ دے گھر ٹر گیا، میں کہا خالہ جی میں نا اج رات تواڈے گھر رہنا ہے، تے خالہ کہن لگی پتر جگہ تے ہے کوئی نہیں، میں تینوں کتھے سواواں گی، نبی پاک دا گھر ہے، نبی پاک دی زوجہ محترمہ ہے، تے ایک مہمان نوں لٹان واسطے بھی جگہ نہیں، 10 سالہ بچے واسطے بھی جگہ نہیں۔ الہ آبادیو 2.5 مرلے دا مکان ہونا کوئی عیب نہیں جے، 2 مرلے دا مکان ہونا کوئی عیب نہیں
نہیں جے حرام دی کوٹھی نہ پائی فراڈ دا مکان نہ پائی اب اخلا نبی پاک دا اجرا نبی پاک دا گھر ہے بچہ سلام دی جگہ نہیں تے معذرت پئیاں کر دیا نے پتر میں تینوں کتھے لٹاواں گی حضرت عبداللہ بن عباس فرماتے نے خالہ جی کوئی نہیں میں گزر گزارا کر لاں گا تسی مینوں اجازت دے دو میرے دل دا بڑا چاہ ہے میں ویکھنا ہے کہ نبی پاک رات نو کیویں اٹھدے نے کیویں نفل پڑھدے نے کیویں رب سامنے روندے نے میں قیام اللیل سیکھنا ہے آندے نے میں اپنی خالہ دے گھر رات گزاری تے ساری رات میں جاگدا رہا انتظار کردا رہا کہ نبی علیہ السلام کدوں اٹھدے نے کی میرے پیغمبر دا انداز واقعہ مختصر آخر پیر نبی علیہ السلام اٹھے حضرت عبداللہ فرماندے نے فل فور میں نبی علیہ السلام دی وضو دا پانی رکھیا ہے نبی علیہ السلام نے وضو بنایا ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے میں کھبے بنے آگے کھڑا ہو گیا فاخذنی فجعلنی ان یمینہ پیغمبر نے مینوں پکڑ کے سجے بنے اپنے کھڑے کر دیتا ہے خیر نبی پاک نے پوچھا میمونہ اج میرے اٹھن تو پہلے پانی کنے رکھیا ہے دسیا عبداللہ ہے انہیں پانی رکھیا ہے تے قیام اللیل سکھنا ہے تہاڈی نماز دا پتہ کرنا ہے تے نبی علیہ السلام نے فرمایا اللہم فقہہ فی الدین وعلمہ الکتاب اے میرے اللہ اس بچے نو دین دا فہم عطا کر دے تے اللہ انہوں قرآن دا امام بنا دے اللہ انہوں مفسر قرآن بنا دے ویکھ لو میرے پیغمبر نے تہجد ویلے اس طالب علم نے دعاواں فرمائیاں دے رات نو اٹھ کے دعاواں یہ امام احمد بن حنبل دے بارے میں الطیوریات اندر پڑھے ہے آندے نے میرے 6 استاد نے تے جدوں بھی میں تہجد پڑھنا نا اپنے 6 اساتذہ واسطے راتاں نو اٹھ کے دعا کرنا احدہم الشافعی انہاں جو کہ میرے استاد امام شافعی نے جدوں میں تہجد پڑھنا تے میں نہ اللہ میرے استاد امام شافعی نو معاف کر دے یقیناً ایتھے شعبہ حفظ دے طلبہ بھی بیٹھے نے ایتھے درس نظامی دے طلبہ بھی بیٹھے نے بیٹا اپنے استاد دی غیبت نہیں کری دی اپنے استاد دی انسلٹ نہیں کری دی بیٹا اپنی استاد دی شان دے خلاف گل نہیں کری دی جے چاہے نا اللہ تیرے علم اندر برکت رکھ دے پھر تہجد میں اٹھ کے یا نماز تو پہلے یا بعد اپنے اساتذہ لی دعا کریا کر اللہ تینو علم دا نور عطا کرے گا ویکھ لو طالب علماں لی دعا کرنا میرے پیغمبر دی سنت ہے امام احمد بن حنبل فرماندے نے ہر تہجد میں دعا کرنا یار تو بھی کدی مدرسے والی دعا کر دیا کر تو بھی کدی اس ویلے اٹھ کے جنہ مدرسیاں دے نا یاد نے نا لے کے دعا کریا کر جن علماء دے نا یاد نے نا لے کے دعا کریا کر میں تو انہیں طور واقعہ سنانا میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سامنے نا حضرت ابی تشریف فرما نے آپ نے فرمایا ایو آیت اعظم فی کتاب اللہ اے میرے ابی مینوں دس اللہ دے قرآن اندر سب نالوں بڑی عظمت والی ایت کیڑی ہے سب نالوں بڑی شان والی ایت کیڑی ہے سارا قرآن شان والا ہے ساری ایتاں شان والیاں نے دس سب نالوں زیادہ شان والی ایت کیڑی ہے حضرت ابی فرماندے نے اللہ نو پتہ ہے یا تانوں پتہ ہے ابی فرماندے نے پیغمبر بار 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 پوچھتے رہے تے میں آکھیا آیت الکرسی اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام قرآن پاک اندر سب نالوں زیادہ عظمت والی ایت آیت الکرسی ہے فضرب فی صدری تے جدوں جواب میں نبی علیہ السلام نو صحیح دیتا آپ نے انج میرے سینے تے تھپکی ماری اور نال فرمایا لے یحنک العلم ابا منذر اے ابو منذر ابی میں تیرے لیے دعا کرنا اللہ تیرے علم نو تیرے واسطے برکت والا بنا دے اوے دعا کریا کر اللہ انہاں بچیاں نو اینے ملحد بندے نے اینے زندیق بندے نے یار تہاڈا سب نالوں بڑا سرمایہ ہے دین امت دا سب نالوں بڑا سرمایہ ہے دین اور اے دین پڑھایا جاندا ہے ان مدارس دے اندر انہاں بچیاں لی دعا کریا کر نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ کسے ساڈیاں دعاواں کیوں نہیں رد ہوندیاں غصہ نہ کریو کلیجہ منافقت نہ بھریا ہے کلیجہ انقباض نہ بھریا ہے ان تنگ دا کلیجہ کہ مدارس واسطے بھی محبت نہیں رہ گئی دین دے طلبہ واسطے بھی محبت نہیں رہ گئی جن علماء نیک علماء نے اپنا دن رات ایک کیتا ہے انہاں واسطے بھی کوئی تعریفی دے دعائیہ کلمہ نہیں رہ گیا جے تو چاہنے نا بن منگیا رب تینوں خیر فرما دے اینا طلبہ واسطے عدم موجودگی جو دعا کریا کر الدعاء بے ظہر الغیب لا یرد تنہائی اندر اینا بچیاں لی دعا کرے گا نا اللہ تیری دعا نو رد بھی نہیں کرے گا تے فرشتہ کہے گا مالکا
جو اے مرکز القدس الاسلامی دے بچیاں لی منگ رہا ہے نا، اللہ پاک اپنی رحمت دے نال اے دے نالوں بہتر اینو عطا فرما دے۔ نبی علیہ السلام نے فرمایا ہے نصر اللہ عمران سامع مقالہ تیر، اے میری اللہ من ہے یہ اے جڑے بچے مدارس اندر پڑھ دے نے، اللہ انہاں دے چہرے نو تر و تازہ کر دے، جڑے حدیثاں پڑھ دے نے، جڑے قرآن پڑھ دے نے۔ آؤ لوگو فتنے دا دور جے، افراتفری دا دور جے، لوگ جبے پا کے کبے پا کے اپنی اپنی سیاستاں کر رہے جے، اللہ دا واسطہ جے ایمان بچانا جے، جے اسلام بچانا جے، جے غیرت بچانی جے، اے جو میں غیر ممالک سے ایک سلاب دیکھ رہے ہیں نا آن والے 50 سال اندر جڑا پاکستان اندر آ رہے ہیں، اگر تسی اس بغیرتی دے سلاب کولو، الہاد دے سلاب کولو، زندیقیت دے سلاب کولو اپنا وطن ملک پاکستان بچانا چاہتے ہو، میں بسط ادب بڑی معذرت دے نال تہاڈی خدمت گزارش کراں گا، مدارس دی آبادی لی دعا کریا کر، طلباء دی زندگی صحت لئی دعا کریا کر۔ ایک بندہ آندا جی میں نا امام البانی نال بڑا پیار کرنا، امام البانی نال مینوں بڑی محبت ہے، میرے بڑے پیارے دوست نے، میں انہاں نال بڑا پیار کرنا۔ اور میں کہ امام البانی نو فوت ہویا 25 سال ہو گئے نے، 30 سال ہو گئے نے، او اردن دے علاقے اندر نے، میں الحمدللہ انہاں دی قبر تے بھی گیا، انہاں دے جامعہ بھی گیا، انہاں دے شاگرداں کو بھی جا کے پڑھیا، میں کہ تو تے علاقہ بھی نہیں دیکھیا تے تو کیویں کہنا میں انہاں نال بڑی محبت رکھنا تے میرے دوست نے؟ آندا مولانا میں جدوں بھی رات نو اٹھ کے تہجد پڑھنا امام البانی لئی ضرور دعا کرنا، یا اللہ تیرے حدیث دا شعر ہے، یا اللہ تیرے حدیث دی ترجمان ہے، یا اللہ تیرے پیغمبر دے فرمان دا ترجمان ہے۔ فرمایا یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات واللہ بما تعملون خبیر۔ لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا۔ دعا کر ان مدارس واسطے، اور دعا کر ان بچیاں لئی۔ اچھا دوسرا کام پتہ کیڑا کرنا ہے؟ لو جی 100 گز رسا دے سرے دے گنڈ، اے میں کوئی نہ فضائل دا جمعہ نہیں پڑھا رہا یا میں کوئی موضوع نہیں پڑھا رہا، اے ماشاءاللہ میں تانوں 25 سالہ اپنی تصنیف تحریر تدریس خطابت دا نچوڑ دے کے جا رہے ہیں۔ جے برکت والی زندگی چاہنا ہے، جے تو سر دے والا تو لے کے پیروں دے ناخناں تک اپنا وجود نورو نور کرنا چاہنا ہے، این مدارس لئی دعا کریا کر، این طلبہ لئی دعا کریا کر، این علماء لئی دعا کریا کر، اور جڑے دین دے سچے دھائی نے نا انہاں واسطے گڑ گڑا کے رب کو دعا کریا کرتے۔ دوجا کام پتہ کی کرنا ہے؟ کتے ننگ دیاں ٹپ دیاں مدرسے چ آ جائیں یا ننگ دیاں ٹپ دیاں حفظ دا بچہ مل پوے نا، درس نظامی دا بچہ مل پوے، او تینوں طالب علم کی مل گیا انجی لگے جویں ملک پاکستان دا صدر مل پیا، مدرسے دا طالب علم کی مل گیا تینوں یہ چاہ چڑھ جان جی میں وزیر اعظم پاکستان مل گیا، صوبے دا وزیر ہے اینا حیا کرنا ہے، ملک دا وزیر ہے اینا حیا کرنا ہے۔ اچھا اے تیرا صوبہ چلاندا ہے تاں حیا کرنا ہے، تے جنوں اللہ پاک نے وزیر قرآن بنایا اور جنوں اللہ پاک نے وزیر حدیث بنایا، جنوں اللہ پاک نے اپنے دین دا کتاب و سنت دا ترجمان بنایا، تیری چھاتی چوڑی ہو جائے، تیرا چہرہ چمک جائے دین دے طالب علم نو دیکھ کے، اور دین دا شیر آ گیا انہوں نے کول بھاگے پتا کی گیا کر، اور پتر میں تے عمر ہی گال چھڑی ہے، جوانا تیری ہم عمر ہوئی، انہوں کو بھائی زندگی تیری ہے، میں تے دکانہ تے بہ کے میں تے بزارہ جو پھر کے زندگی گزار دیتی، پتر تیری صبح بھی حدیث اندر، شام بھی حدیث اندر، دن بھی قرآن اندر، رات بھی قرآن اندر، جے تے تیری چھاتی چوڑی ہو جائے نا، تیرا چہرہ چمک جائے، سمجھ لے اللہ پاک نو تو پسند آ گیا تے اللہ نے تینوں ایمان دا نور دے دیتا ہے۔ سنو جنہ دی عزت اللہ کرے، جنہ دی حوصلہ افزائی اللہ کرے، جنہ دے درجے اللہ بلند کرے، ساڈا بھی حق بنتا ہے نا پھر دلوں نہ یار میں آج یہ کیوں مضمون بیان کر رہے ہیں، وہ کرما والے یہودیاں والے کام اسی شروع کر دیتے ہیں، دینی مدارس دے بچیاں نو ڈی گریڈ یہودی کر دے،
دین دے علماء دی شان اندر کمی یہودی کردا ہے، عیسائی کردا ہے. یہ بڑے خناس نے، خناس. انہوں نے پتہ ہے کہ مسلمانوں دیاں چوڑاں کتھوں ہلانیاں نے، انہاں دیاں بنیاداں کتھوں ہلانیاں نے. وہ کہندا ہے مسلمان دیاں نظراں چ مدرسے نو بزت کرو، عالم نو بزت کرو، طالب علم دی حقارت کرو. کوئی تاجر پیسے روپے والا اپنا بچہ مدرسے نہ کلے. جدوں طالب علم ڈی گریڈ ہون گے، مدرسیاں دا شان گرے گا، ظاہر ہے پھر اسلام دی عمارت بھی گر جائے گی. اے تہاڈا یہودی دشمن شیطان نالوں بھی بدتر تہاڈا دشمن ہے. اینے توہین پرست آئے ہو، میرے سینے ٹھنڈ پاؤ. اللہ انہاں یہودیاں نوں انہاں دے منصوبیاں چ ناکام فرما دے. دلوں کے دعا کرو اللہ اس پورے الہ آباد دے اندر، راجو وال دے اندر، قصور دے اندر جننے ادارے دین دا کم کر رہے ہیں، اللہ ان طلبہ دی عمر اندر برکت فرما کے اللہ مدارس دی شان و شوکت اندر مزید اضافے فرما دے. بھائی جان انہاں دی حوصلہ افزائی کرو، عزت افزائی کرو، کھل کے عزت افزائی کرو. حدیث ایک سنیو، نبی پاک صلی اللہ علیہ وسلم حضرت صفوان بن اسال رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، میں نبی علیہ الصلوۃ والسلام دے کول آیا تے نبی علیہ السلام مسجد نبوی اندر تشریف فرما سن. کانا متکیا، ٹیک لگائی سی. اللہ برد لہ احمر، سرخ رنگ دی آپ نے کمڑی لئی سی. واہ صحابہ تسی بھی نبی پاک دے محبت دے کیمرے کنے فٹ کیتے نے. جتھے بیٹھے نے جگہ بھی دس دیتی ہے، جنج بیٹھے نے کیفیت بھی دس دیتی ہے. جس رنگ دی کملی تے چادر پا کے بیٹھے نے چادر دا رنگ بھی دس دیتا. بدبختہ ان صحابہ دے بارے زبان دراز کرنے. میرے یزدانی نے میرے تے ویڈیو دا کیمرہ فٹ نہیں کیتا جڑا صحابہ نے محبت دا کیمرہ پیغمبر علیہ السلام دی ذات پاک دے فٹ کیتا ہے. آندے نے مسجد اندر بیٹھے سن، ڈھول آئی سی، لال کملی مبارک لئی سی تے میں آکھیا نبی پاک نو سلام کر کے جے تو اطلب العلم، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم علم حاصل کرنا ہے. اللہ دے نبی جی میں کوئی دین سیکھن واسطے آیا، توجہ رکھنا. تے نبی علیہ الصلوۃ والسلام بیٹھ گئے، متوجہ ہو گئے. آپ علیہ السلام نے فرمایا ان طالب العلم لتحفه الملائکۃ وتظلہ باجنحتها ثم یرکب بعضهم بعضا حتی یبلغوا الی السماء الدنیا رضا لما یطلب. نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ طالب علم دین علم پڑھنا واسطے آندا ہے، جیڑا بابا ترجمہ کلاس لی مسجد چ آندا ہے، حدیث واسطے مسجد چ آندا ہے، جیڑا بھی بندہ علم حاصل کرنا واسطے آندا ہے، فرشتے انہوں گھیرے اندر، کن سن توجہ رکھنا، فرشتے انہوں گھیرے اندر لے لیندے نے، اپنے پراں دا سایہ کر لیندے نے، زمین تو لے کے آسمان تک تے بتے اودے استقبال اندر آ جاندے نے. تے او جو سکھن واسطے آیا ہے اس وجہ تو فرشتے انہوں ویکھ کے خوشی بڑا ہو جاندے نے. پروٹوکول ہے ادھر ویکھیو، ٹھیک ہے میں انہاں چیزاں دی کوئی مخالفت نہیں کردا. ایم پی اے دا پروٹوکول ہے بچیو، ایم این اے دا پروٹوکول ہے، ہاں کور کمانڈر دا پروٹوکول ہے، پولیس مین کھڑے نے، فوجی کھڑے نے، پر انہاں دی دل دی کیفیت چیک کر، اندروں خوش کوئی نہیں. انہاں دی جاب دی مجبوری ہے، انہاں دی ملازمت دی مجبوری ہے، خوش ہو کے نہیں کردے. قربان جاواں جڑا دین دا طالب علم ہے او دا استقبال رحمت دے فرشتے کردے نے تے خوش ہو کے کرتے. یار بخاری شریف دی حدیث تسی علماء کو کتنی بڑی سنی ہے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے غریب صحابی کہنے لگے اللہ دے نبی بھوک بڑی بہت زیادہ پیاس کو کھوا پیا دیو. آپ نے بازو تو پکڑیا، گھر لے گئے، گھر گئے تے پتہ لگا دودھ دا پیالہ آیا ہے. تے نبی پاک نے پوچھیا کتھوں آیا ہے؟ گھر کوئی شے آئے تے پوچھیا کر کتھوں آئی؟ فرمایا فلاں نے تحفہ کر لیا. واقعہ مختصر، حضرت ابو ہریرہ فرماندے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اصحاب صفہ نو بلا کے لیا. آندے میں اصحاب صفہ نو بلا کے لیا. اصحاب صفہ نو مدرسے جو پڑھتے سن، بخاری اندر میں پڑھیا اضیاف اہل الاسلام. اے جڑے نبی پاک دے جامعہ محمدیہ دے طالب علم سن، شعبہ حفظ دے تے حدیث دے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دور اندر کیا جاندا سی اے اہل اسلام دے مہمان نے. اضیاف اہل الاسلام
تیرے الہباد دی اندر، تیرے قصور دی اندر، راچوبال دی اندر اے کھبیو سجیو جنہیں درویش آئے نے اے اسلام دے پروڑے نے، اسلام دے مہمان نے، اینا کولو جا کے دعا کرایا کر۔ جوان بچیاں لے کے بھیڑاں لے کے در در تے بابیاں ملنگاں کو جاننا ہے، عزت نلام کرنا ہے، ایمان برباد کرنا ہے، وقت ضائع کرنا ہے۔ اینا بچیاں کولو دعا کرا جڑے دن رات کال اللہ تے کال رسول پڑھ دے نے۔ میں نے ایک بندہ شیخ صاحب بڑا وقت ماڑا بھی میرے تے آیا ہے، پر میں مدرسے ٹر جانا ہاں، شبہ حفظ بچیاں نے نالے ہسنا، نالے کھیڈنا، نالے لاڈیاں کرنیاں، تے کدی مٹھیائی کھوا دینی، کدی دہی بھلے لے جانے، کدی کوئی بریانی کھوا دینی۔ اج اللہ نے اینا دے دیتا ہے شیخ صاحب میرے کو گنے ہی نہیں جانتا۔ دل دے ہر کوشے چو، ہر کونے چو مدارس دی نفرت کٹ، مدارس دے طلبہ دی نفرت کٹ۔ جس بندے دے دل اندر مدارس، او مدارس جڑے وحی دے ترجمان نے، او مدارس جڑے قرآن و حدیث دے ترجمان نے، اینا دی نفرت کٹ، بغض کٹ، اعتواب رحمتاں دا گیٹ بند کیتا ہے۔ ایک کمینیاں حرکتاں یہودی کرے تے وارا، عیسائی کرے تے وارا، زندیق کرے تے وارا، تو دعویٰ بھی کرنا ہے کہ میرا قرآنوں دی عقیدہ ہے، تے اپنے مدرسے دے طلبہ دی حقارت بھی کرنا ہے۔ بھائی جان نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑے اسلام دے پرانے نے نا، حضرت ابو ہریرہ فرماتے ہیں میں بلا کے لے آیا، بڑی بڑی تسی واقعہ سنے ہیں۔ فرمایا ابو ہریرہ ایک ایک کر کے سارے نو پلا، سارے نے پیتا ہے، پھر ابو ہریرہ نے پیتا رضی اللہ عنہ۔ عزت کنی ہے، تو دے نال نہیں بہندا، جننے ساتھی آئے ہو، جنہ پنڈاں چو آئے ہو، جنہ دیہاتاں چو آئے ہو، چالی یار اپاؤ روز نہیں تے ہفتے ایک باری شبہ حفظ بچیاں نہ آگے بیٹھ جا کر، بیٹھ کے اٹھ کے ٹر جا کر، کوئی لفظ سن لیا کر، سنا لیا کر۔ عزت نبی پاک نے دیتی ہے، سارے نے پی لیا، ابو ہریرہ نے پی لیا، فحمد اللہ وسمى وشرب الفضل۔ اس تو بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم نے الحمدللہ کیا، بسم اللہ کیا۔ جتھے مدرسے دے طالب علماں نے بلیاں رکھ کے دودھ دے پیالے نو جھوٹا کیتا ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے وہی والے بول اتھے رکھ کے تے انہاں دا بچیا ہویا دودھ پیتا ہے۔ وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ ایک بندہ آندا ہے جی تسی مرکز ابن الخطاب سے آکھیا سی جی اوتھے وظیفے بیان کران گے تے شیخ صاحب کوئی خاص وظیفہ بیان کریو، اور جڑے کھبے سجے بیٹھی ہو خواتین، اج دا میرا خاص وظیفہ ہے جے مدارس لئی تے مدارس دے طالب علماں لئی دعا کریا کر، تے انہاں نو ویکھ کے اپنی چھاتی چوڑی کریا کر۔ عام بندہ آوے تے دودھ پتی، تے طالب علم آئے تے دودھ پتی تے ملائی بھی پا کے دیا کر۔ عام بندہ آوے تے چینی تے گڑ، رب دے دین دا شیر آئے تے شیر کھول تجوریاں، کھول بوریاں دین دے طالب علم واسطے۔ اور یار کالے رنگ دا ایک تابی سی، کالے رنگ دا رب دے قرآن دا خادم، غالباً ایک صحابی دے بارے میں پڑھیا ہے جدوں اپنی سواری تے سوار ہوندے انہاں دی سواری بھی تیار کر دے، انہاں دی لگام پکڑ کے سواری بھی چلاندے، حالاں آپ نبی پاک دے صحابی نے آندے قرآن دا خادم ہے۔ میں غالباً ترمذی اندر کتے پڑھیا ہے، حدیث پسند آئے تے ایمان میرا بھی تازہ کرے ہو۔ فرمایا ان من اجلال اللہ تعالی، جیڑا بندہ قرآن پڑھنے والے، شعبہ حفظ دے طالب علم یا شعبہ درسی نظام دے طالب علم دی عزت کرتا ہے، نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ شعبہ حفظ دے طالب علم دی عزت کرتا ہے، درس نظامی دے طالب علم دی عزت کرتا ہے، انہاں نال پیار کرتا ہے جد کول قرآن ہے، فرمایا انہیں طالب علم دی عزت نہیں کیتی، اللہ فرماندے نے انہیں میری عزت کیتی ہے۔
عزت کرنا اللہ کی عزت دے برابر. حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ بہت بڑے قرآن دی عالم سن. وہ جدو سواری تے سوار ہون لگے تے آلے رسول جو سن حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ اگے ود کے جتی پھڑی بٹھایا, بڑی عزت برکت کی تھی. تے حضرت زید کہنے لگے عبداللہ تو آلے رسول ہے, کیوں بھی اس طرح کرنا ہے, تہاڈا تے شان ہی بڑا ہے. فرمان لگے میں اس لیے بیاہ کرنا, کن کھولی, میں اس لیے بیاہ کرنا. آپ نے فرمایا من لم یعرف عالمنا فلیس منا, جس بندے دے دل اندر دین دے عالم دین با عمل عالم دین قرآن دے شیر حدیث دے شیر عالم دین دی عزت نہیں, نبی پاک نے فرمایا وہ بندہ میری امت اندر ہی نہیں. گل سنو یا بڑا بڑا فحاشی دا سیلاب آ رہا جی. میں کو ان ممالک اندر سیرا لے نہیں جانا, بہت بڑی اسلام دے خلاف سازش تیار ہو رہی ہے. مدارس دے دستو بازو بنو, مدارس دا مسئلہ اپنا مسئلہ سمجھ, اپنے پتر نالوں بہتی قرآن دے پتر دی عزت کریا کر, اپنے بیٹے نالوں زیادہ قرآن دا جڑا بیٹا ہے دی عزت کریا کر. انہاں نہ پیار کر, انہاں نہ محبت کر, انہاں دے حوصلے بڑھا. میں تواڈے سامنے درجنوں واقعات بیان کر سکنا. پہلی گل دعا بھی نہیں چھڈنی یار, جنے بندے ہو نا درو دیوار یار گونج جانے چاہیے نے. اللہ جڑے بچے انہاں مدرسے حفظ کرتے ہیں اللہ انہاں قرآن دا امام بنا دے. سواچی سا پالو اللہ انہاں قرآن دا امام بنا دے. اللہ جڑے بچے حدیثاں پڑھتے ہیں انہاں احمد بن حنبل بنا دے. اللہ انہاں بچیاں نو ابن تیمیہ بنا دے. انہاں بچیاں تے بچیاں نو ماں باپ دی زندگی اندر ممبر و محراب دا وارث بنا دے. اور اللہ انہاں نو ویکھ کے سانو عزت اور انہاں دی حوصلہ افزائی کرن دی توفیق عطا فرما دے. ٹرانسجینڈر بل تہاڈے ملک چ پاس ہو رہا ہے. میں آخیا سی نا جی مدارس نہ ہوندے, دین دے طلبہ نہ ہوندے, لوگ جانور ہوندے. ہن ٹرانسجینڈر جڑا بل, اہم جنسی دا بل جڑا پاس کرا رہے نے, سب تو بڑا اس بل دا مخالف کون ہے؟ مدرسہ. اس بل دی سب نالوں زیادہ مخالفت کرنے والے کون نے؟ علماء, طلباء, اہل مدارس. جنہاں نوں ادھر رہی بھائی ہیلو, جنہاں نوں عیاشی بدماشی دی عادت پئی ہے نا, شراباں دی تے عورتاں نال راتاں گزارن دی, انہاں نوں مدرسے کیوں نہیں چنگے لگدے؟ او بغیرتی دے رستے اندر رکاوٹ نے. تاں میں کہنا نا, ایک عجاز, ایک بغیرت, ایک بے حیا, ایک یہودی عیسائی مدرسیاں دے بارے منافقت رکھے تے سونا لگدا ہے. تینوں گل نہیں سمجھ نہیں آئی؟ اور جننے جلسے جلوس ہوندے پھردے نے نا, اے بڑکن دھڑکن نعرے شور شرابے, پھڑ لو پھڑ لو پھڑ لو, کچھ نہیں جے تواڈے جذبات نہ کھیڈیا جا رہا ہے. مدارس اپنے مضبوط کرو, اپنے طلبہ دے نال محبت کرو, انہاں نوں عالم بناؤ. اتھوں بڑے بڑے علامہ احسان علی ظہیر پیدا کرو, عبداللہ ناصر رحمانی پیدا کرو, بدی الدین راشدی پیدا کرو. اور تیسری گل سننا, فرمایا یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات واللہ بما تعملون خبیر. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. طالب دین واسطے دعا کرنا نبی پاک دی سنت ہے, انہاں دی عزت کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت ہے. حضرت صفوان کہنے لگے میں علم حاصل کرنا ہے. آپ نے پتا کی فرمایا؟ مرحبا بطالب العلم. فرمایا علم حاصل کرنا ہے. آپ نے فرمایا مرحبا, موسٹ ویلکم, جی آیا نو, خوش آمدید. فرمایا نبی علیہ السلام نے تواڈے کو لوگ آن گے, سیاتیکم اقوام یطلبون العلم فقولوا مرحبا بکم.
جڑا مدرسے دا رخ کرے، جڑا درس نظامی دا رخ کرے، شعبہ حفظ دا رخ کرے، انہوں کہو مرحبا۔ جننے ساتھی آئے ہو، جننے تاڑے اٹکے لٹکے کیس نے، اٹکیاں لٹکیاں دعاواں نے، جنیاں تواڈیاں خواہشاں اٹکیاں لٹکیاں نے، میں کدی دعویٰ نہیں کیتا، بے علم بندہ دعویٰ کر ہی نہیں سکتا، یہ تو علم والوں دا کام ہے، پر میں درویش دا کہ تجربہ ہی تجربہ جیڑیاں خواہشاں پوریاں کرنیاں نہیں نا، اج تو بعد تہجد ویلے فجروں بعد، زوروں بعد، عصروں بعد، مغرب تو بعد، عشاء تو بعد، جدوں ٹائم لگے نا کہ 2 منٹ مدرسیاں دے بچیاں دی دعا کر دیا کر، اللہ تیریاں ساریاں خواہشاں پوریاں کر دے۔ راز ہی چمک جائے تیرا چہرہ، تینوں پتہ ہی نہیں مدرسے اندر درس نظامی دا استاد آ گیا، شعبہ حفظ دا استاد آ گیا، کرسی چھٹ دے اپنی مسند، چھٹ دے اپنا پلنگ، سامنے بٹھا۔ جے تو انہاں نوں ٹھیک ریٹ کرے گا تے یہودیاں والا کام تے تو ہی کردا پھرنا ہے۔ انہاں دی دعا کر، حوصلہ افزائی کر، عزت کر۔ تیسری گل سنیو، انہاں دی کفالت کریا کر۔ تیسرے نمبر تے انہاں تے خرچ کریا کر، اللہ تینوں غیب دے خزانے جو برکت والا رزق عطا کر دے گے۔ 4 حدیثاں، لو جی ایک بڑی علمی بات کر لگا، جڑے ساتھی کھبے سجے بیٹھے نے نا انہاں دی زیادہ توجہ چاہیے۔ 4 حدیثاں تو علماء محدثین نے استدلال کیتا ہے کہ جڑا بندہ طالب علم نو کتاباں لے کے دیندا ہے، یا طالب علم نو قرآن لے کے دیندا ہے، طالب علم تے خرچ کردا ہے، طالب علم دی کفالت کردا ہے۔ ایتھے ہن ماشاءاللہ 8-10 اساتذہ پڑھا رہے نے، غالباً کوئی 40 بچے درس نظامی دے نے، 60 بچے غالباً کوئی شعبہ حفظ دے نے، 100-125 بچہ پڑھتا ہے، تے کوئی بندہ کفالت لیندا ہے۔ قاری صاحب عثمان فیصل صاحب، یتیم بچہ کیڑا ہے؟ کیڑا بچہ ہے کہ وہ ماں باپ پڑھانا چاہتے ہیں تے خرچہ نہیں چک سکتے؟ تینوں نہیں پتا، کئی بچیاں نے اپنے پتراں نوں ہوٹلاں تے چینکاں صاف کرنے واسطے تاں لایا، گھر چ کمان والا کوئی نہیں۔ بچے چینکاں صاف کرتے ہیں، پلیٹاں صاف کرتے ہیں، پیو بیمار ہے، ماں کو ہلیا نہیں جاتا، کیوں نہیں ایسے گھراں دا وزٹ کر کے قاری صاحب نو پوچھ کے کہندے او بیٹا تیرا الف تو لے کے یا تک، اے تو لے کے زیڈ تک، ابتدا تو لے کے انتہا تک سارا خرچہ میرے ذمے، تو دن رات قال اللہ پڑھ قال الرسول پڑھ، جا کسی ایک بچے دی کفالت کر، اللہ تیری زندگی دی مٹی بھی سونا بنا دے گا۔ بھائی جان مدارس تے خرچ کرو دل کھول کے، اے برکت جے خیر جے۔ تانوں ایک واقعہ سنانا بڑا مختصر جہا، بلکہ حضرت عبداللہ بن مبارک دے بارے میں پڑھیا ہے۔ وہ فرماندے نے کہ 2 محدث نہ ہوندے، کنے محدث؟ سارے بولو کنے محدث؟ اے 2 اساتذہ نہ ہوندے حدیث دے، جنہاں نے صبح تو لے کے شام تک، رات تو لے کے فجر تک اپنا سا حدیث تے قربان کیتا ہے۔ آندے نے 2 بندے نہ ہوندے تے میں کدی بھی تجارت نہ کردا، اے جڑی میں تجارت کرنا اے حدیث دے 2 استاداں واسطے کرنا، جو کمانا انہاں تے خرچ کرنا تاکہ اللہ اپنے نبی پاک دی حدیث نو غالب فرما۔ تو جڑی جانا پلاٹ تے پلاٹ پائی جانا، وہ ادھر بھی کسی درویش نو پلاٹ لے دے۔ آج جامعہ اندر دیکھو ماشاءاللہ راجوال مدرسہ ہے، ادھر مدرسہ ہے، اے مدرسہ ہے، آؤ مدرسہ ہے۔ تہاڈا الہ آباد قصور دین دے نام تے جنہ مشہور ہے نا، ہر مہینے تہاڈے الہ آباد اندر شعبہ حفظ قرآن دا مقابلہ ہونا چاہیے۔ مولانا محی الدین صاحب نے کہو مولانا آپ 50,000 روپیہ 4-5 انعام رکھ دیو تے بچیاں دے درمیان نہ میرے والوں 10 سپاریاں دا مقابلہ کرا کے انہاں اندر 50,000 روپیہ انعام اندر تقسیم کر دیو۔ تہاڈے علاقے چ حدیث دا مقابلہ ہونا چاہیے۔ بلوغ المرام دی کتاب الجامع حفظ کرو، بلوغ المرام یاد کرو، نخبۃ الحدیث یاد کرو، کتاب الاذکار یاد کرو، نخبۃ الصحیحین یاد کرو۔ لوگو بیدار ہو جاؤ، من پسند علماء نو سن کے سد کے من پسند شعر سن دیو، من پسند جگتاں سن دیو، پھر ہا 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 کر کے مسجداں چ ہس دیو۔ غصہ نہ کریو، مینوں محدث محمد گوندلوی رحمت اللہ علیہ یاد آ گیا،
فرمایا وہ اپنے کناں دا چسکا عرساں 'چ پورا کر لیندے نے، تسی کانفرنساں 'چ کر لیندے ہو۔ اے حافظ محمد محدث گونڈلوی نے گل کہی ہے، کوشش کرو، ایک عالم بڑا ہے، دو بڑے نے، تین بڑے نے، ساری رات دیاں کانفرنساں میں ہاتھ جوڑ کے کہنا ختم کر دیو۔ اے پیسہ طالب علماں دے خرچ کرو، درس نظامی دے استاد تے خرچ کر، او دے گھر چ بچیاں جوان نے، او شرم دا مارا گل نہیں کردا، کسے نو پلاٹ لے دے، کسے نو مکان لے دے، کسے نو گڈی، کسے عالم نو قرض دے دے، قرض دے کے معاف کر دے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم تو جو فرمانا آخری باتاں، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی بیٹی بڑی غریب ہے، اینی غربت ہے، اینی غربت ہے، گھر چ ایک چادر ہے، اذا غطت اقدامہما رؤوسہما تکشفت اقدامہما واذا غطیا رؤوسہما تکشفت اقدامہما۔ حدیث اندر میں پڑھیا ہے، ایک چادر ہے جے نبی پاک دی بیٹی انج سر ٹک دیے پیر ننگے ہو جاندے نے، پیر ٹک دیے تے سر ننگا ہو جاندا ہے۔ مال متا آیا، میرے ال توجہ رکھنی جے، تے سیدہ تر گئیاں، نبی پاک کو فاطمہ کہہ گئیاں ابو جی مینوں بھی کچھ ساز و سامان دے دیو۔ ایک روایت چاہتا ہے گئیاں تے جدوں منگن لگیاں نا شرما گئیاں، پوچھا پتر کیویں آئے ہو؟ ابو جی صرف تمہیں سلام کرنے واسطے آئی ہیں، کچھ لین نہیں آئی۔ خیر نبی پاک صلی اللہ علیہ وسلم کو ایک روایت چاہتا پھر آپ نے پوچھا تو نبی پاک نے فرمایا فاطمہ تیری غربت اپنی جگہ تے وے، تیری غریبی اپنی جگہ تے وے، حالات دی تنگی اپنی جگہ تے وے، لیکن اے جڑے مدرسے دے طالب علم نے انہاں کول کھان پین نو کچھ نہیں، لا اعطیکما، علی تے فاطمہ میں تانوں کچھ نہیں دے سکدا، جنہ ساز و سامان آیا انہوں میں فروخت کر کے تے مدرسیاں دے طالب علم تے خرچ کرنا ہے۔ آمین سنت، رفع الدین سنت، تے دھی نو خالی لٹا کے مدرسے تے طالب علم تے خرچ کرنا ہے بھی نبی پاک دی۔ ماشاءاللہ رب نے تینوں دیتا ہے، بیٹی نو جہیز دینا ہے، بہن نو جہیز دینا ہے، چلو میں ایڈے سخت وظیفے نہیں لاؤندا تے یار کچھ تے خیال کرنا اس استاد دا جڑا 9 گھنٹے مدرسے چ پڑھاندا ہونا۔ ایماندار نہ دسو ظلم نو سنگ لگے ہوندے نے، ایک بندے نے مطالعہ بھی کرنا ہے، حدیث بھی پڑھانی ہے، 8-9 گھنٹے بچہ بھی پڑھانا ہے، تے تنخواہ کنی ہے جی 20,000 روپیہ، اور 20,000 تے ڈیلی دے، نہ انہیں شراب پینی ہے، نہ انہیں جوا کھیلنا ہے، نہ انہیں کسی عیاشی دے اڈے تے جانا ہے۔ کی کرے گا؟ کوئی سواری لے لے گا، کوئی چھت پا لے گا، کوئی دھی دے خرچ کرے گا، پتر دے خرچ کرے گا، کھل کے مطالعہ کر کے اللہ دے دین دی خدمت کرے گا۔ اسلام غالب آندا ہے، بیٹیاں نو خالی لٹایا، بیٹی نو خالی لٹایا، تو کروڑا لکھاں دا جہیز بھی دئی جانا ہے، پلاٹاں دے پلاٹ بھی لئی جانا ہے، جوڑی بھی جانا ہے، جوڑی بھی جانا ہے، تے مدرسے تیرے سامنے نے، ہر سہولت پروائڈ کر مدرسے دے اندر۔ میری پھر گل سن لو ادھر ویشو، پتہ نہیں ہن اللہ بعد آیا جانا نہیں آیا جانا، ماشاءاللہ دوسرا جمعہ ہے، اب میرے جمعے نو مضمون نہ سمجھیا جے، تواڈے جو ہر بندے تے فرض دے انہاں واسطے دعا کرنا، تواڈے تے فرض دے انہاں دی حوصلہ افزائی کرنا، ہاتھ جوڑنے جائز نہیں، ورنہ میں تواڈے اگے ہاتھ جوڑدا، خدا دا واسطہ جے ایک دوجے نال آپس لڑ لڑ کے نہ مرو، ایک دوجے دے بارے دل چ منافقت نہ رکھو، سینے کھولو۔ الہ آباد دی ہر مسجد میری مسجد ہے، الہ آباد دا ہر مدرسہ میرا مدرسہ ہے، اور جڑا کام یہودیاں کرنا سی، منافقہ کرنا سی، سائیاں کرنا سی، انہاں غیر مسلم ایجنٹا کرنا سی، وہی کام تو کردا پھرنا ہے۔ جتھے بہنے مدرسیاں دے کیڑے، جتھے بہنے مدرسیاں دے کیڑے۔ آخری بات، اگر کوئی کمی کتائی ہو بھی جائے نا تے پردہ پوشی کریا کر۔ کدوں آکھیا مدرسے دے استاداں نے کہ اسی نبی ہونے ہیں؟ کیڑا شعبہ حفظ دا استاد تانوں کہہ گیا کہ میں نبی ہاں، میرے چیب کوئی نہیں، یا بخاری مسلم پڑھاندا شیخ الحدیث کہندا کہ میں نبی ہاں؟ انسان نے یار ایک چھوٹی جی مثال دینا، جمعہ ختم کراں، توجہ رکھ۔ پتر کو غلطی ہو جائے، فیس بک تے چاڑنا ہے کہ پردہ پاؤنا ہے؟ پتر دی عزت
عزت تینوں پیاری ہے، پر قرآن و حدیث نے ترجمان دی عزت تینوں پیاری نہیں۔ آپ ہی اپنے عالم دا تماشا لانا ہے، آپ ہی اپنے استاد دا تماشا لانا ہے۔ وہ انسان نے 99 خوبیاں نے، جی ایک خامی ہو ہی گئی ہے تو تو جینا ہی حرام کر دیتا ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑے شعبہ نظامی دے درس من ہے یہ حدیث دا، اکیلو ذوی الحیات یسرات، فرمایا جڑے حفظ دے استاد نے، درس نظامی دے استاد نے، علماء نے، اینا کو کمی کتائی ہو جائے تو درگزری کر دیا کرو، تو معاف کر دیا کرو۔ لیکن ویکھ لو حالاتوں واقعہ تواڈے سامنے نے، ویر کٹ دے ویر، یقین جانو کلیجہ پھٹ ہے جدو ایک مدرسے والے دوسرے مدرسے والے دی مخالفت کرتے ہیں نا، ایک مسجد والے دوسرے مسجد والے دے جمعے نو خلاف کرن دی کوششاں کرتے ہیں، کلیجہ پھٹ دے کیڑے پاسے پہ گئے ہو۔ کمی ہوئے پردہ پایا کر، آپس اندر محبت نہ ریا کر، کیوں؟ رحماء بینہم، آپس اندر پھلان دی بہار بن گئے۔ انج نہیں جے کہنی جے پھر چاج نہ کہو، آپس اندر پھلان دی بہار بن گئے۔ اسی کیڑی بہار بنے؟ ایسے والیاں گلاں نہیں یار۔ دل صاف کرو مساجد دے بارے، مدارس دے بارے۔ یہودی دے اپنے ایجنڈے چ کامیاب ہو گیا، اے منہ بنا کے ادھر بیٹھا ہے، اے نک وٹ کے ادھر بیٹھا ہے، اے سینے دا توڑ لے کے ادھر بیٹھا ہے، ادھر بیٹھا ہے، ادھر بیٹھا ہے، آپس ہی لڑ لڑ کے مرن ڈے ہیں۔ صحابہ دی یاد ادا کرو، آپس اندر پھلاں دی بہار بن گئے، کافراں لئی ننگی تلوار بن گئے، دشمن بھی ویکھ کے حیران ہو گئے، جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے، جنتاں دے انہاں لئی اعلان ہو گئے۔ اوہ تیرے دل چ نفرت ہوئے نا گلوکار دی، اداکار دی، کسے بغیرت عیاش دی تے سمجھ آؤندی ہے۔ کوئی بھی انسان نے کسے ویلے کمی ہو جاندی ہے، وعدہ گھاٹا ہو جاندا ہے، معاف کر، آ کے اصلاح کر، میٹنگ کر۔ باہر جو زہر اگلدا پھرنا ہے، استاد موجود نے، مدیر موجود نے، سارے موجود، بہ کے میٹنگ کر جی، یہ تہاڈا مدرسہ ہے تے میرا بھی مدرسہ ہے، آ معاملہ وا بہتر نہ کر لیے۔ میرے پیارے بھائیوں، میں 4 گلاں بیان کر چکے ہوں، نماز کھڑی کریے، ایک باری سبق یاد کر لو۔ میں الحمدللہ نا میرا بیان نہیں کرتا، میں کوشش کرنا میں سبق تانوں یاد بھی کرانا انشاءاللہ۔ مدارس واسطے تے دین دے طالب علماں واسطے سینے میرے ٹھنڈ پائیو، دعاواں چھڈنیاں نہیں ٹھلی نا۔ مدارس واسطے دعا چھڈنی، جنوں بیٹا چاہیے، جنوں رزق چاہیے، طالب علماں واسطے دعا کریا کر، لمبی لمبی دعا کریا کر۔ اس ماں نوں کوئی پوچھ جہاں کلا کلا پتر ہے تو انہیں وہی مدرسے کلے، اس باپ نو پوچھ جہاں کلا کلا پتر ہے، جہاں کلا کلا بھرا ہے، تے بھراؤ جی تہاڈا کوئی بھرا مدرسے پڑھتا ہے نا، بھੈਣ مدرسے پڑھ دیے نا، تے تہاڈے پیر نہ زمین تے لگن، اللہ ساڈے ٹبر چ بھی دین دا بوٹا لاتا ہی، تو ہی جڑا وڑدا پھرنا تے تانے مارنے گل گل تے سگے بھرا نو سکی بھੈਣ نو باقی اصلاح کری دیئے، اخلاص نہ اصلاح کری دیئے، انہاں لئی دعا کر۔ وہ دعا کر لگے تیرا کی جاندا ہے، وہ چل جے دعا نہیں کردا ادھر ادھر چپ ہی رہ۔ دوسری گل انہاں دی حوصلہ افزائی کرنی ہے، عزت افزائی کرنی ہے۔ شعبہ حفظ دا بچہ ملے، ادھر آ بیٹا، او ماشاءاللہ میرا پتر، او ماشاءاللہ، جیب چ نال ہی ہاتھ پا کے نال ہی دے 50 روپے نے تے 50 روپے پا دے، 100 روپیہ تے اودی جیب چ 100 روپے پا دے، واہ بیٹا واہ واہ، او پتر کرن والا کم تے اصل دے اندر تو پیا کرنا ہے بیٹا، کرن والا کم تے ماشاءاللہ تو پیا، لو اونے اینی گل نال ہی شیر ہو جانا ہے۔ تے جے تو حقارت متھے وٹ پائے گا، تینوں پتہ ہی نہیں کہ جرنیل لنگیا ہے، اور تینوں پتہ ہی نہیں کہ دین دا جرنیل تیرے کولوں لنگیا ہے۔ غصہ نہ کریو، غصہ نہ کریو،
کئی شرابی زانی سود نو پرموٹ کرنے والے نماز جنہ کدی چکھی نہیں رٹیں تے کھلوتا رہنے پھلاں دے ہار لے کے زانی لئی شرابی لئی جنہیں تیرے ملک اندر سود نو پرموٹ کیتا ہے او دے لئی تے جڑا سر دے والاں تو لے کے پیراں دے نوواں تک ماشاءاللہ قرآن و حدیث نہاتا دھوتا ہے تیرے کوڑوں لنگ جائے تیرا ایمان نہیں مچلتا متھے تے وٹ پا لینا اینا کالا کفر ہے تیرے دل اندر تینوں پتہ ہی نہیں نبی دا وارث گزر گیا ہے صحابہ دا وارث گزر گیا ہے خواتین میریاں ماواں آئیاں نے میریاں بیٹیاں بھی آئیاں نے جوان بیٹیاں بہناں بھی آئیاں نے بیٹیوں بہنوں دعا نہ چھڈو مدارس لی اور مدارس کے طلباء لی اور دوسری بات انہاں دی عزت افزائی کرنی ہے حوصلہ افزائی کرنی ہے تیسری گل انہاں دی کفالت کرنی ہے 4 حدیثاں چوں نا استدلال کر کے محدثین نے لکھا ہے جیڑا عالم تے خرچ کردا ہے نا کن کھولی اللہ تبارک و تعالی جنت جیڑا درجہ اس عالم نو دین گے او دے تے خرچ کرنے والے بندے نو بھی اللہ اوہی درجہ دین گے نہ جلسے کیتے نہ تقریراں کیتیاں تے نہ کتاباں لکھیاں نہ کتاباں لکھیاں نہ بخاری پڑھائی تے جنت ٹہل محل پیا کردا ہے ماشاءاللہ شیخ الحدیث صاحب نال جنہیں 45 سال پڑھایا اور گل سنو مزے کی زندگی جی عالم بن جو اجے بھی کوئی نہیں پھر گیا 60 سال عمر ہو گئی ہے 60 سال کی عمر سے نہیں بندہ طالب علم بن سکتا عثمان فیصل صاحب میں ریاض صاحب حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ کی لڑی دا ایک بندہ مینوں ملیا انہیں اپنی نانی کے دادی کی گل سنائی مینوں کہنے لگا مدینے بیٹھے ہیں مسجد نبوی چ مینوں کہنے لگا شیخ صاحب میری پتہ نہیں دادی کے خرے نانی دے میں 60 سال ہو گئی سی تے انہیں آخیا عمر گاڑ ہی دیتی ہے پتہ نہیں کدوں ساہ دی ڈوری ٹوٹ جانی ہے تے قرآن ہی نہیں حفظ کرنا انہیں کہا 60 سال دی عمر چ انہیں قرآن شروع کیتا ہوں 71 سال دی ہو گئی ہے تے حافظ قرآن ہو گئی بھائی جان دعا کرو حوصلہ افزائی کرو خرچ کرو 10,000 روپیہ لینا گل مکا دیا 10,000 لینا یہ بھی حصہ کڈ اپنے مدرسے دا ڈسپینسریاں تے خرچ کرو ادھر ویکھو گھر دی ملازمہ تے خرچ کر سارے تے خرچ کر لیکن مدرسے نو اہمیت دے بے شک 1,000 روپیہ دے 500 روپیہ مہانہ دے تاڑے چو جیڑا بندہ سازہ دی تنخواہ لا سکتا ہے نا تانوں اللہ دا واسطہ دے کے کہنا جی میں ملازم نو تنخواہ دینا نا فیکٹری دے ملازم نو اپنے کاروباری ایک استاد دی تنخواہ اپنے ذمہ لے لے او مدرسے جو 15,000 لینا تو 15,000 الگ تو لا دے قاری صاحب چپ کر کے میرے کو آ کے 15,000 لے لیا کرو دین دا کام کرو اے بھیت نہ کھولے ہو اے بھیت قیامت نہیں کھلے گا ساری زندگی جیسے کئی بندے نے کہ میں انہاں لوگوں نو بھول سکنا جنہاں نے میرے تے خرچ کر کے آکھیا مولانا اس شرط تے تواڈے تے خرچ کر رہے ہیں میرا بھیت منبر تے نہ کھولے ہو میرا بھیت قیامت والے دن کھولے روپیہ 1,000 دے تے تیرا نا چھوٹا لکھیا جائے تے نا مڑ کے میرے فیکٹری نہ آئے میرے گھر نہ آئے ڈبی جنہ میرا نال یہ بھی نہیں سی لکھنا بھائی جان بیٹی نو خالی کلیا دھیاں خالی کلنا کوئی سوکھا کام ہے محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بھی چھینا جو سر لینے آئے یوں بندہ نوازی کہ جوہر دکھائے خود کھا کے جوہر جواہر لٹائے خوشی اپنی غیروں کے غم میں بھلا دی جس نے گالی اسے بھی دعا دی اور چوتھی گل یہ کوئی کمی کتائی ویکھ لو تے اچھالنی چوتھی گل چلو یار خرچ کر سکتی ہو کرو تے جے بالکل اکا ہی رہ گئے ہو تے کوئی گل نہیں 3 کام نہیں چھڈنے دعا نہیں چھڈنی حوصلہ افزائی تے عزت نہیں چھڈنی تے تیسرے نمبر تے کوئی کمی کتائی ہوئے تے اچھالنی اگلا کام ہی نہیں کرنا کیڑا اچھالنی بھی نہیں تے دل اندر پاڑنی بھی نہیں
کئی پال کے بیٹھے نے اور مدرسے نہیں گئے حاجی صاحب اور چھڈو جی اتنے آ ہوا ہی 5 سال پہلے کنے سال پہلے 5 سال پہلے تو میں تا نہیں گیا قاری صاحب نال کوئی وادی کاٹی ہو جائے 2-3 دنوں صاف کر کے مسجد نہ چھڈیا کر مدرسہ نہ چھڈیا کر آپس اندر پیار کرو سینے کھولو جو کچھ لکھے ہے وچ نصیب ساڈے وہی تو لینا وہی میں لینا میریاں تیریاں آکڑا کس کارے تم ہی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا سدا آیا تے بکنا مار ٹرنا نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا جو گزرے گی سو جان اپنی تے وہی تو سہنا وہی میں سہنا میرا تیرا مسافرہ کی جھگڑا نہ تو رہنا جنہ نے لوک کے استاداں دیاں تنخواہ لائیاں نے لوک کے خرچ کرتے ہیں انہوں نے دانے ہو گئے ایکو یاری کلے رب والی باقی یاریاں سب خواریاں نے جنہیں رب دیاں یاریاں چھڑ دیتیاں انہیں جتیاں بازیاں بھی ان تنصر اللہ ینصرکم اللہ دی مدد کرو گی اللہ تہاڈی مدد کرے گا اللہ دی مدد دے دے مدرسیاں دی مدد کرو طلبہ دی مدد کرو تے دعا تو ہی میں آغاز کیتا سی دعا تو ہی میں اینڈ کرنا ہوں میں تو کو وظیفہ بھی بڑا پیارا دینا ہے آخر تے پھر دعا کرو اللہ سانو معاف کر انج نہیں کھبے سجے ماشاءاللہ دریا پیا بہندا ہے خلق خدا دا سیری سیر نظر آ رہا نے اللہ سانو معاف کر معافی میں پتہ کادی پیا منگنا انہاں طالب علماں نے اللہ سے بڑی زیادتی کر چکے ہیں انہاں بچیاں نے انہاں استاداں نے خدا دی قسم کئی استاد مدرسے چھڈ گئے مینوں ٹیلی فون آتے ہیں کئی آتے ہیں قاری صاحب خرچے نہیں پورے ہوندے ریڑی لا لئیے لب کے انہاں مسجداں دا رخ کر مدرسیاں دا رخ کر شعبہ حفظ دا رخ کر اللہ انہاں مدرسیاں دے معاملے چ بچیاں دے معاملے چ بڑیاں کمیاں کوتاہیاں ہو گئیاں نے اللہ سانو معاف کر دے سارے بولو اللہ انہاں مدرسیاں دا محافظ بنا دے اللہ انہاں بچیاں دا محافظ بنا دے اللہ انہاں بچیاں نو امام بنا دے تے ساڈی نسل چ اللہ کے دین دا بوٹا لا دے ساڈی نسل چ عالم قرآن پیدا فرما دے حافظ قرآن پیدا فرما دے اس ادارے نو اللہ اسی طرح آباد فرما دے جڑے ساتھی اگے بیٹھے نے سامنے کھڑے نے کھبے نے سجے نے مرد و خواتین نے اللہ جتھوں آئے نے جیڑی محبت تے آس لے کے آئے نے اللہ انہاں دی آس نالوں بہت عطا فرما دے اللہ انہاں تے راضی ہو جا انہاں دے والدین تے راضی ہو جا سانو اپنی رحمت نہ معاف فرما دے فرمان گے استاد محترم اسی مدرسے کا طالب علم ہوں میرے لیے اب اپنی زبان سے 3 دفعہ دعا کر دے اللہ مجھے آپ جیسا عالم دین بنا دے او پتر میں تے بڑا گناہ گار ہاں اللہ تینوں امام بخاری بنا دے اللہ تینوں امام بخاری بنا دے اور کی ہو گیا جی انہیں تو آخیا دعا کرنی ہے میں ہوں 3 باری دعا کرنی تھک جاواں اللہ انہوں امام بخاری بنا دے اللہ ساڈے بچیاں نوں امام بخاری بنا دے فوت شدگان واسطے دوستاں بڑا کیا دعا کرو جنہیں فوت ہو گئے اللہ بخشش فرمائے ساتھی تواڈے کول آ رہے نے جڑا بونگا ہے نا اگلا جمعہ جڑا کر شیر نے پڑھانا تے ہفتے نوں اتوں جڑیاں جماعتاں بھی نکلن قاری صاحب اگلا جمعہ بونگے پڑھان گے ہفتے نوں جماعتاں بھی انشاءاللہ نکلنیاں نے سارے ساتھی اوتھے بھی پہنچو اور اللہ کو دعا کرو اللہ تبارک و تعالیٰ سب دیاں محنتاں قبول فرمائے چودھری عبداللطیف صاحب حاجی حنیف صاحب دی ہمشیرہ انتقال کر گئی نے دعا کرو اللہ جنت والا مقام دے 5 اکتوبر نو نداء الاسلام کانفرنس ہو رہی ہے 5 نومبر نو ماشاءاللہ اکتوبر تے گزر گیا 5 نومبر نو بروز ہفتہ نداء الاسلام کھڑیاں کانفرنس ہو رہی ہے کبار خطبہ علماء ماشاءاللہ آ رہے ہیں میں بھی انشاءاللہ اتنے پہنچاں گا 12:30 بجے تک انشاءاللہ بیان شروع ہو جائے گا سارے ساتھی اتنے بھی پہنچو تو دعا کرو اللہ سب دیاں محنتاں قبول فرمائے نیاز صاحب بیمار نے دعا کرو اللہ شفا دے یار ماشاءاللہ سارے نے سانجھی دعا کر دینے میرے ال ویکھو اللہ پاک جنہیں کیا ہے آ جملہ میرا سنیو جنہیں دعا دا کیا ہے انہوں تے جدا دل کردا سی کہن نو پر انہوں موقع نہیں ملیا انہوں اللہ سب دیاں جھولیاں بھر دے اللہ تو بڑا سونا علیم بذات صدور رب اللہ سب دیاں جھولیاں بھر دے لو جی وظیفہ ماشاءاللہ تانوں میں بڑا ہی شاندار دین لگا چونکہ بڑا طریق ساز خطبہ ہے اس وظیفے دی برکت نہ اینو پڑھنا ویسے تسی چلدیاں پھردیاں بہنے اٹھداں کثرت نہ پچھلے جمعے میں تانوں دسیا سی مرکز ابن الخطاب چ یاد جے سبحان اللہ و بحمدہ اللہم اغفر لی سارے بولو اینی اچھی بولو سبق سناؤ مینوں
کہ یہ 5-4 ਮਿੰਟ ਮਦਰਸਾ ਬਣ ਜਾਣ ਤੇ ਜਿਹੜੇ ਆਏ ਨਹੀਂ ਸਨ ਉਹਨਾਂ ਨੂੰ ਵੀ ਯਾਦ ਹੋ ਜਾਣ। ਮੈਂ ਵਜ਼ੀਫਾ ਦੱਸਿਆ ਸੀ ਰਿਜ਼ਕ ਤੇ ਔਲਾਦ ਵਾਸਤੇ ਸੁਬਹਾਨ ਅੱਲਾਹ व बिहम्दिही अल्लाहुम्मा ग़फिरली, एक दफ़ा सुनाओ, फिर सुनाओ, फिर सुनाओ। इंज दे जलसे करो, इंज दियां कॉन्फ्रेंसां करो, उलमा बुलाओ, उलमा अपने हथी अपना बेड़ा गर्क ना करो, दीन दे नां ते पैसे ला के मुखालफत करो। जेड़ा हसांदा है, जेड़ा जुगतां मारदा है, जेड़ा मस्जिद दियां हुरमतां पमाल करदा है, बच जाओ इस नारेबाजी तो, इन्हां फुल्लां तो, ए दुनिया दियां दिखावियां तो बच जाओ, संजीदा बनो। लो जी ये तो औलाद ते रिज़क वास्ते सी। ए जेड़ा वजीफा है वो जिवें आंदे ने ना जी कि आ जेड़ा डॉक्टर है ना इहदे कोल हर किस्म की दवाई लग जाती है। ये सरदार वजीफा है, ये सारिया लोड़ा थोड़ा पूरी हो जानियां ने। नौजवान तवज्जो रखना, बुजुर्ग तवज्जो रखना। और मैं आ कुरान हथ च फड़िया, तुहाडे यकीन नहीं फड़िया, माशाअल्लाह तबारक अल्लाह। यह जेड़ा तुहानू वजीफा देन लगा मैं पूरे दीन च इहदे नालों शायद बहुत ही फजीलत वाला वजीफा पढ़िया ही नहीं, सब नालों बड़ा फजीलत वाला। पढ़ो हाँ 4 दिन, चलते फिरते बहिंदे उठते जरा पढ़ो हाँ 4 दिन, तो नाल इन्हां दीन दे शेरां ते मोढे ते हथ रखो हाँ 4 दिन। पता की पढ़ना है? लो जी तवज्जो ना, पहले सुनियो, बोलना नहीं किसी ने, तवज्जो ना। सुबहान अल्लाह वल्हम्दुलिल्लाह वला इलाहा इल्लल्लाह वल्लाहु अकबर। 4 कलमे फरमाया नबी पाक ने कुरान च ने, ते कुरान चों भी सब नालों पकीज़ा कलमे ने। जेड़ा ये 4 कलमे पढ़दा है अल्लाह दुनिया आखिरत दे सारे खजाने अता कर देता है। सुबहान अल्लाह वल्हम्दुलिल्लाह वला इलाहा इल्लल्लाह वल्लाहु की माने है? सुबहान अल्लाह, अल्लाह तेरी जात भी पाक। सारे बोलो अल्लाह तेरी जात भी, इंज नहीं तेरी जात भी, तेरी बात भी, तेरा फैसला भी, तेरी शरीयत भी। अल्हम्दुलिल्लाह, अल्लाह जिस हाल च रखिया, नहीं ना पुत्र दिता, बेटा बैठ जा यार बैठ जा, अल्लाह नहीं ना पुत्र दिता, नहीं ना सेहत दिती, अल्लाह नहीं ना कर्जा उतारिया, अल्हम्दुलिल्लाह मैं तेरे गिले शिकवे नहीं करता, टिड्डों तेरा शुक्र नहीं करना, जुबानों तेरियां तारीफां नहीं करना। ला इलाहा इल्लल्लाह। लो जी एदा माने वास्ते एक होर जुमा देना पैना इलाहाबाद, किथे दवा इंशाअल्लाह अगले साल। अच्छा ला इलाहा इल्लल्लाह दा खुलासा पता की है? सुभान अल्लाह, अल्लाह तेरी जात भी पाक, फैसला भी पाक, शरीयत भी पाक, दुआ भी पाक, तेरियां बातां भी पाक, मैं गिले शिकवे कोई नहीं करता, मैं ढिड्डों ते ते नाराज कोई नहीं है, मैं राजी राजी ने ते तारीफां करना। ते ला इलाहा इल्लल्लाह तेरा बूहा छड़ के जावां ते जावां किथे, तेरे तो सिवा ते मेरा है ही कोई नहीं, मेरा प्यार भी तू, मेरी आस भी तू, मेरी उम्मीद भी तू, मेरी मोहब्बत भी तू। ते अल्लाह अकबर एदा की माना है? अल्लाह अकबर, अल्लाह वड्डिया, अकल नहीं सी मनदी मना के छड्डिया, साडे उत्ते छत पा के विचों पानी कड्डिया। अल्लाह अकबर, अल्लाह वड्डिया, अकल नहीं सी मनदी मना के छड्डिया, गोल जे आंडे विचों चूजा कड्डिया। अल्लाह अकबर, अल्लाह वड्डिया, करनी सी मनदी मना के छड्डिया। जिस दरिया विच फिरौन नूं डबोया सी, जिस दरिया विच फिरौन नूं डबोया। जुमला पसंद है ना तो तवज्जो जरा, अपनी मोहब्बत का भी इजहार करिया जे। कईयां ने उदों दी सुभान अल्लाह डकी है कि शेख साहब ने रोक देना, कोई नहीं इंशाअल्लाह कढ लिया जे। जिस दरिया विच फिरौन नूं डबोया सी, उस दरिया विचों मूसा नूं बाहर कढिया। अल्लाह अकबर, अल्लाह वड्डिया, अल्लाह अकबर, अल्लाह वड्डिया, अकल नहीं सी मनदी। अल्हम्दुलिल्लाह व कफा व सलातु व सलामु अला मन ला नबिय्य बाद। इंशाअल्लाह वजीफा पढ़ोगे ना? सुभान अल्लाह वल्हम्दुलिल्लाह वला इलाहा इल्लल्लाह। अपनी ईमानदारी ने सारे एक बारी पढ़ के सुनाओ। हाँ कितनी बारी पढ़ोगे डेली? 10,000 दफा, बहुता नहीं।
لو تسی ہس پے ہو، میں ایک سند نہ صحیح نہ غالباً کتے پڑھیا، حضرت غالباً ابو درداء فرماندے نے میں روزانہ سبحان اللہ و بحمدہ 100,000 کم از کم 1,00,000 باری پڑھنا۔ غالباً حضرت ابو ہریرہ فرماندے نے بزرگو سبحان اللہ و بحمدہ سبحان اللہ عظیم کم از کم میں 12,000 دفعہ پڑھنا۔ سانوں تے کینسر ہویا جگتاں دا، سانوں تے کینسر ہویا سواں لین دا تے غیبتاں کرن دا۔ چل دے پھر دے بیندے اٹھ دے پڑھو سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ لو ایماندار نے ایک باری سارے مسجد مدرسہ گونج جائے، کم از کم الہ بعد اندر تے محبت دی آواز جائے نا، پھر نماز کھڑی کریے ایک باری سناؤ ہاں مدرسے دا ماہانہ خرچہ تقریباً 3 لاکھ روپے ہے، تے تہاڈ جو ایک بندہ جڑا نا میں سمجھنا کہ 3 لاکھ دے سکدا ہے، تے رل مل کے نا مدرسے نال پیار کرو۔ اور ویکھو دین دا کام ہو رہا ہے نا، احسان بھائی اپنے چینل تو کردے نے، وہی گل ہے نا یہودی باز نہیں آندے، انہاں دی او آئی ڈی جڑی ہے انہوں ہیک کر کے تے ویکھ لو چوں گندیاں پروگرام پھیلا رہے ہیں، گندگی پھیلا رہے ہیں، بدماشی پھیلا رہے ہیں۔ دعا کرو جنہیں حرکت کیتی ہے اللہ انہوں عبرت دا نشان بنا دے، اور اللہ اس چینل دے ذریعے انہاں محنتاں دے ذریعے اللہ توحید نو غالب فرما دے۔ اوے یہو جیاں شرارتاں یہودی کرے تے سمجھ آوندیاں نے، سانوں انہاں سازشاں دا حصہ نہیں بننا چاہیے، اللہ دین نو غالب فرما دے۔ اے وظیفہ کثرت نہ پڑھو، طالب علم والی دعا کرو، حوصلہ افزائی کرو، انہاں دے خرچ کرو، تے کوئی کمی ہو جائے اچھالنی بھی نہیں تے دل وچ پاڑنی بھی۔ الحمدللہ وکفا والصلاۃ والسلام علی من لا نبی بعد ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار اللہم اعز الاسلام والمسلمین اللہم اعز الجہاد والمجاہدین اللہم اجعل کلمۃ اللہ ہی العلیٰ واجعل کلمۃ الکفر ہی السفلی الہ الا انت سبحانک انی کنت من الظالمین ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعین واجعلنا للمتقین اماما واللہ الخالق البارئ المصور له الاسماء الحسنى یسبح له ما فی السماوات والارض وهو العزیز الحکیم سبحان ربک رب العزة عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔